ਤਾਲਾ ਇਧਰ ਖੜੇ ਦੋਸਤ ਕਾਫੀ ਨੇ ਸਾਹਮਣੇ ਜਗ੍ਹਾ ਖਾਲੀ ਹੈ ਰਾਸ ਬੈਠੇ ਨੇ ਖੜੇ ਨੇ ਉਹ ਵੀ تشریف ਸਾਹਮਣੇ ਲਿਆਓ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਇਸ ਕਾਨਫਰੰਸ ਨੂੰ ਨਿਜਾਤ ਦਾ ਸਬਬ ਬਣਾਏ ਔਰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਅਬਦੁਲ ਸਮੀ ਅੱਲਾ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਏ ਫਾਹਦ ਔਰ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਦੀਗਰ ਮੇਰੇ ਬੇਟੇ ਫਰਜ਼ੰਦਾਨ ਅਬਦੁਲ ਸਮੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਨਫਰੰਸ ਕਰਵਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਇਸ ਕਾਵਸ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾਏ اپنے چاچیاں نو لگدیاں نو جماعتی تنظیمی دوستاں نو بھی دعا کرو اللہ کرے او نال لے کے ٹرن تاکہ بہار آ جائے ایڈوانس ایک واری کہو حضرت سبحان اللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك الله الله ربي لا أشرك به شيئا اللهم صل على محمد وعلى آل محمد جڑے میرے پیچھے بیٹھے نے اللہ زبان دیتی ہے چپ کر کے نہ بیٹھ جنہ جنہاں نوں درود آندا نا میرے نال پڑھ لو چنگے رہو گے میں پھر کہہ رہا کہ اچھے رہو گے تے مینوں مجبور نہ کرو تہاڈی مہربانی ہے درود میرے نال ذرا مل کے پڑھو ساؤنڈ والا بھائی بڑی محبت کردا میرے نال مینوں ایں دے نال بڑی محبت ہے پچھلی واری بھی ٹھیک ہی محبت کیتی اج بھی ٹھیک کر رہا بس میں تھوڑی جی ضرورت ہے 19 20 دی تو ود کوئی نہیں اللہ تانوں درود پڑھن والی زبان عطا کرے اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا وہ نبیوں میں نبی ایسے وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات کا خالق مالک رازق پروردگار
لجبال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگن بے شمار لا تعداد بے حد و حساب اللہ میری اور تہاڈی طرفوں اپنے سہنے نبی تے درود و سلام پہنچائے اس آمین نال اختلاف کسے نوں وی نہیں تے تسی ہے وی ویسے ہی آمین والے جے ایک واری کہو ہاں آمین آمین شکر ہے یا اللہ کوئی نہ بولے کم از کم جڑے طالب علم نے ماشاءاللہ متعلم نے دین اسلام دے اوہی بولی جان تے میں سمجھا گا بہار ہے اسٹیج تے بیٹھن والے اگر وفا کرن تو میرے خیال اندر بہت زیادہ پیار مل سکتا ہے میرے بھائیوں بزرگو عزیز دوستو علی اے عظیم الشان فقید المثال رحمت للعالمین کانفرنس جو کہ سیرت دے عنوان دے ہر سال منعقد ہوندی ہے میرے پیارے بھائی پیکر اخلاص میری جن میری جان عبد السمیع اکاڑوی رحمہ اللہ جو کہ دنیا تے نہیں رہے اللہ نہ دے درجات بلند فرمائے میرے پیارے بھائی عبداللہ زہیر صاحب اللہ شفاء کاملہ آج عطا فرمائے میرے پیارے بھائی ملک محمد سلیم صاحب بھائی محمد اصف صاحب جو کہ اسٹیج تو دور نے اس وقت اور او شہزادے پیارے بھائی عبد السمیعیاں نشانیاں او دے فرزندان او دے پسران اللہ نے دین واسطے قبول فرمائے میں اپنے پیارے بھائی حفیظ محمد بلال صاحب جو یہ سارے بڑے محبوب بیٹے شہزادے بھائی دوست اور پترم بجار ہیں اور یہ مسجد بے نظیر روڑ ہوتے مسجد البدر اُدھے واسطے اور اُدھے منتظرین معاونین انہاں واسطے بھی دعا گو ہاں کہ اللہ اس مسجد نو عظیم مرکز بنائے میرے بھائیو ذرا ایک بات غور کرنا تسا انشاءاللہ آج بڑے بڑے آئے نے حضرت آدم علیہ السلام و سلام کو لے کے میرے پیارے نبی تب رسول پیغمبر نبی عظمت والے بھی نے اور شان یار زیادہ نہ ہو صرف ہے جڑے 6 7 تک بیٹھے نے صرف یہی بولی جان تے میرا خیال ہے گل بڑی ہوے گی فرض کفایا سمجھ کے بول جاؤ طالب علم پھر میں کہوں گا طلبہ کرام میری تھوڑے لیے کوئی بات دعا ہے اللہ تمہیں عالم دین بنائے مولا اسلام بنائے تے جے تہاڈے لیے یہ بات دعا ہے تے دا مطلب ہے اللہ کہ تسا بن ہی جانا ہے انشاءاللہ انشاءاللہ بن جانا ہے لیکن جے اج تسی میرے نال وفا کرو گے کل کوئی تہاڈے نال نہیں گا اسا دنیا کہنا ہے یا نہیں رہنا یہ گل تے پکی ہے لیکن تہاڈے نال زندگی دے تے تسی یہ کام کرو گے انشاءاللہ دعا دیو گے اللہ سونے انہاں نو عالم با عمل بنا تے جڑے آئے نے جنہاں زبان دتی اللہ جی انہاں نو بولن دی بھی توفیق دے دو میرے بھائیو بزرگو عزیز دوستو سب آئے نے اور انہاں دی عظمت شان مقام مرتبہ فضیلت رفعت بلند رب نے عطا کیتی ہے اور انہاں دے تسے بہت زیادہ کیتے نے
لیکن ایسا آیا جنہ دی زبانی نبوتوں اے الفاظ نکلے اور میرا مسلک میرا عقیدہ دل نبی دے پیار کولو نہیں ساری عمر گزر گئی ہے کتھے اس کمپنی باغ چوک کو شروع ہوئے پھر تھوڑا دیر ورس پھر لا کے ادھر فاٹک آ گئے پھر بینظیر روڑتے آئے میں سمجھنا کہ جے تسی یہ سبق یاد رکھیا ہوندا جنوں کہن دی ضرورت نہ پیندی دل نبی دے پیار کولو ساڈا اکوئی پیر ہے ساڈا اکوئی مرشد ہے ساڈا اکوئی ہادی ہے ساڈا اکوئی رہبر ہے ساڈا اکوئی امام ہے ساڈا اکوئی قائد ہے اور جے میں ویکھاں جے رہبر ویکھاں تے کلا رہبر نہیں بلکہ رہبر کامل ہے جے میں قائد ویکھاں کلا قائد نہیں بلکہ قائد اعظم ہے جتا نہیں کہنا صلی اللہ داڑی نو محبت نال قبول فرمائے میرے تے غصہ ہی ہوندا ہے کہ چلو داڑی مولا نہ بولن تے سارے جڑے داڑی والے نے او وی کہندے یا اللہ جھوٹی ہو جائے دم کرانی آئے ہیں سارے یا اللہ او کاڑے والے نوں جگا دے میرے یا سونیا ربا میں اچھا کہندا رہیا جے او کاڑا جا رہا تے سدو کسا پاکستان لوکاں دے لاہور جاگ پوے سارا پاکستان جا رہا میں کہنا جے او کاڑا جاگ پوے تے سارا پاکستان جاگ پوے گا بارا ستے جے اللہ تہاڈے سوں نوں قبول فرما لے اللہ بندہ تے بیمار بھی ہے تے کلے دی آواز زیادہ شوگر بھی ہے بیمار بھی ہے کئی معاملات میں محمدی محمدی ماشاءاللہ علی صاحب اللہ جزا دے علی میرا پتر برکت اللہ تیری بات اللہ توجہ بھائی میرا مرشد بھی ایک جدو میں ویکھیا مرشد کلا مرشد نہیں بلکہ مرشد اعظم صلی اللہ صلی اللہ مرشد اعظم جے میرا پیر پیر ایسا جدی نصیب کوئی نہیں با کمال بے نصیب بے مثال بے مثل میرا پیر محمد سسل جے میں ویکھیا امام تے امام ایسا کہ امام اعظم صلی اللہ علیہ وسلم جے میں ویکھیا کہ مرشد تے مرشد اعظم صلی اللہ علیہ وسلم جے ویکھیا حسین تے حسین چو احسن تے ویکھیا جمیل جمیل چو اجم جے میں ویکھیا کہ خدا دی ساری خدائی چو انوکا نرالا یگانا صرف اکو ہی ہے اور لوگو او کون ہے جڑا آیا اس دنیا اندر تے مہینہ کیڑا سی بولو پتا لگے انہاں نو پتا لگے انہاں نو کس مہینے چایا پھر بولو ذرا کس مہینے چایا او محلہ نہیں بولیا کس مہینے چایا ماشاءاللہ نبی ہول اول دن کیڑا سوموار دا اچھی بول تیرا پی آیا دن سوموار دا اگلی گل تے غور کر یک جیٹھ آن والا مصطفیٰ تے میرے ول ویکھ یدم جیٹھ نو ربیع الاول بارہ ربیع الاول دو ربیع الاول اٹھ ربیع الاول اٹھارہ ربیع الاول میں ویکھنا چاہنا اختلاف نہیں او دی وجہ اے آیا ہوے تے آن نال جھگڑے مک جانے رے اتفاق آ جانا اے اے او آیا تے آیا اتحاد ہوئے گا اختلاف ختم جھگڑے ختم قتل و غارت ختم جنہ در گور بچیاں نو کرن والے بچیاں دے رکھ والے محافظ آئے گا کون توجہ رب دا
سب قرآن دے نال اڈا چھڑ دے یا ذرا اسی کا دعا بھی عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلبِ اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم اعلان فرمایا ذرا توجہ کرنا رب دے قرآن دی تلاوت کرنا ابتدائی الفاظ تیرے سامنے رکھ دیاں میرا قدم میرا حقیقی مشکل کشا میرا حقیقی قدم میرا اللہ میرا لجپال میرا غوث اعظم میرا دستگیر اللہ میرا مشکل کشا اللہ میرا حاضر و ناظر اللہ میرا عالم الغیب اللہ میرا حقیقی داتا تیرے قبضہ قدرت دے اندر اختیار میں مختار کل اللہ اس اللہ نے قرآن اندر اعلان فرمایا تے کیا کہ اب او النجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبكم میں پالے پتن تو میں پالے جتے لبی لگی اس طرح تو پوائنٹ آواز اچھی جائی دی توجہ قرآن لفظ عمل او النجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى مسلمانوں یہ دن سوارا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے پاک نبی نے فرمایا بس سوہا دے چہرے والا پلال دیا کالیا سلطہ والا علم سر اللہ کا صدر کرے سینے والا ما ساغل پاسارو فما تغا دیا کھیا والا فما رمیتا اس رمیتا دے حتام والا یہ کون پیغمبر کون آقا قد نرا تقلو پا فہی کا فی سمادی پی سائی والا جدے سفر قدس کرا میں کرا رب دا قرآن آئے اللہ دے قرآن دی تلاوت کرا سبحان اللہ دی اثر بے عبدی جس رات دے اندر گیا میرا اللہ تذکرہ کر دیا کہ لیلم میں المسجد الحرام الى المسجد الاقصى مسلمانو او داڑا دے رہن والو اتا گیا تو انوارے میرے پیغمبر دے غلاما دے غلاما دے غلامو سر محبت کر دے جانا یہ کون آیا دیدی عزت دے عظمت دے کیا کہنے اور مسلمانوں دیدی عظمت اس طرح کہ میں دیکھے یا کوئی ایک بستی والا کوئی کسی کوئی ایک علاقے کوئی ایک چناب کے لیے ایک خکری طرف آیا ہو ایک علاقے اللہ آیا ہو یہ تو میرے پیغمبری عظمت دیواری آئی ہے میرا نبی رسول بن کے آیا ہو نبی بن کے آیا ہو تے میں خالق اس طرح اعلان کر دل قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا او مسلمانوں یہ کونے جدے بارے میرا خالق میرا مالک میرا اللہ اس طرح اعلان کر دل جے او دے حتان دا دس طرح آ جائے جے او دے حتان دی کل آ جائے میرا مالک اینا فما رمیتا اس رمیتا فما رمیتا اس رمیتا ولیکن اللہ حرما او دی عظمت تو صدق جاؤ او دی شانہ او دی مقام تو صدق جاؤ او دی عظمت اس طرح رب کے نل اور مسلمانوں ایک عید اندر میرا خالق میرا مالک میرا اللہ پنج عظمت بیان کر دل دی رب دا قرآن کھولے آؤ یا ایوہ نبیو انا ارسلنا شاہدا و مبشرا و
مهنا ربي اول اول ناو دیو سون مر داو سرا تجو کرنا ای اکم چھیر تے آگم ریا دیا اکھا دا سکر میرا مالی کر دا ما آسا غل پاسارو و ما آت غا مسلمانو سرا اینا لفظاں دے غور کرنا یہ قوم ایدی اسمت ایدی آسان آو میرا خالق اس طرح تستر تسنیاں دین در فزغوها واللیل اذا سجاو ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك من الأولى فلسوف يعطيك فلسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى كون آيو أج دنيا أندر دي گلی گلی رسنايا توجہ کرنا سمل كون آيو أج دنيا أندر دي گلی گلی رسنايا آسم لال حليم لا گئی ختم ملتی رہ گئی آدائی آو اللہ دی قسم اٹھا کے آناو ناراض نہ ہونا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی اس ادا نو اپنانے والو جڑی میرے پیغمبر دی ادا دنیا دے اندر آن تو سو ہوئی ذرا توجہ کرنا میری سرکار آئے وے میرے پاک پیغمبر صاحب میرے آقا دے حسین کوئی نہ آیا میرے آقا دے سو اس وان جمعیا کوئی نہ ہو ہر سوال نے انج دا کلیا کوئی نہ ہو توجہ کر کے سینے دا تذکر آوے رب دا قران یاد آ جائے علم نصر اللہ کا سرر اس ہوئے تیری عظمت کو صدق جاواں جدی امامت دا تذکر آوے رب دا قران یاد آ جائے وا اذا كنت فی فاقم لهم الصلاه میرے جس طرح دی ہونی چاہیے جنہ کل میرے پیغمبر دیا ادا واو اذا رمائیت دیہی حس و ملکی بی جنہ کل ادا مصطفیٰ رب اولیت ہے رالی سنہ ادا مصطفیٰ طریقہ میرے پیغمبر آو جنہ کل نماز میرے مصطفیٰ والی صلو کمارا ایتمونی اصلی جنہ کل نماز مصطفیٰ والی جنہ دی نماز محمدی اللہ دی قسم سست نے کمزور نے تے اس طرح سے اور سامنے سے یہ دل لگا کہ نسل دار نسل اے یتیم چل دے آ رہے نے انہاں دے مسکین تے غریب تے یتیم ہوئے نہ حضرت سبحان قسمی صاحب حفظ اللہ تعالی اے میری قوم ہے جنہ کول سب کچھ ہے وے لیکن جذبہ کوئی نہ سب کچھ ہے وے پر او حقیقت خودداری کوئی نہ او احساسات دے معاملہ کوئی نہ اللہ میری قوم چاہ دے اللہ میری قوم نو بیدار کر دے اللہ میری قوم اندر خودداری پیدا فرماؤ حریت پیدا فرماؤ مسلمانوں آؤ سرا چند باتاں چاہی سارے عرض کراؤ میری سرکار میرے پیغمبر میرے سلفی چار کے چواں وال نہ دوبارہ متوجہ ہوانا اے میرے پیغمبر دیا ادا واؤ جے میں بخاری پاک ویکھاں تے میرے مصطفیٰ دی حدیث دا راوی حضرت انس رضی اللہ
تعالى میرے پیغمبر دے بارے اسیں کیا ہوا اسجا الناس یہ ساری کائنات تو سا بہادر تے دلیر کون ہے میرا آقا میرا مرشد میرا ہادی آقا دے غلام نو سجا تے دلیر ہونا چاہیدا نہ کہ احساس کمتری دا شکار ہونا چاہیدا نہ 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 سر اگے چل نہ اپنی بات والا میری سرکار نے مہینہ ربیع الاول دا ربیع الاول دا مہینہ دن سوموار صبح سات قدم قطا گیا یہ کون آیا دنیا تے جے بارے میں اس کہاو میری سرکار آ کے دنیا تے آیا حضرت حضرت آدم علیہ السلام تو بعد آن والا کون ہے دیدی نسل در رسول پیغمبر جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نہ انہاں دی دعا بن کے آیا اللہ دے ذکر قرآن دگیتا اے ربانا وابعث فیہم رسولا اور سلام نہ قرآن پڑھنا دینا سبحان اللہ نہ ماشاء اللہ نہ الحمدللہ ایتھے اللہ دی قسم جھوٹیاں گلاں تے قوالیاں تے ٹھول دی تھما دے اُتے تسرا میرے مصطفیٰ دی بیڑا دتا لیکن نچ نچ کے ٹپ ٹپ کے کئی کچھ کر کر کے بخاتا گیا میں پوچھنا چاہنا کہ تیری سبحان تے اللہ سبحان اللہ دے ترانے کیوں ناری نہ کیتے آخر دی وجہ کی ہے کہ تو تے میں گم سم ہوئے اس وجہ تو مخاتا مخالف سر تے آیا ہو اس وجہ تو میرے پیغمبر دی سنت نال مذاق اڑایا گیا ہو میرے پیغمبر دی ولادت تے باسعادت میرے پیغمبر دی آمد آمد دا تذکر اس طرح نہ ہویا ہو جس طرح کرنا چاہیدا سی جس طرح میرے پیغمبر دیاں آمد اچار کرنا چاہیدا سی اس طرح اچار نہ ہوئی آو میری سکائے نے تے میرے مصطفیٰ نے آکھے آو اور لوگوں میں آیا ہو اپنی ماں آمینہ تے خواب تعبیر بن کے آیا میں آیا حضرت عیسیٰ علیہ السلام انہاں دی مثال بن کے آیا کون دے بارے میرا خالق نبیاں دے اندر تذکرے کر رہے تے اسم دے آر کر رہے فاذ اخذ اللہ میثاق النبیر لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول ثم جاءکم رسول اج میرے مصطفیٰ آ رہے نے اس جگہ تے میں کہاں گا ہر کوئی آیا ہو اس کا دل تو شروع ہویا ہو وفات بند ہویا یہ کون آیا جدا آیا نہیں حضرت آدم علیہ السلام دیا مٹیا خالی نہیں کوئی آ گئی آ میرے رب آخیا وہ آئے گا وہ مسلمانوں سرا غور کر لو ایتھے کہتے نے آ کے آئے درود پڑھ لو ایتھے کہتے نے حاضر پر مسلے تے آ کھڑے ہو گئے ایتھے کہتے نے دم با دم پڑھو درود حضرت بھی ہیں یہاں موجود ایتھے دعویٰ کیتا جان موجود نے تے درود پڑھ لو اس جگہ تے ٹھوکی بھی بج رہی ہے ٹھوک بھی کھڑک رہے آؤ میرے پیغمبر ایتھے آؤندے نے اوہ نبی رسول بھی مسلح امامت دے کھڑے نہیں ہوندے نہ اپنے کولوں نہیں کہیں داو میرا رب کہیں دا سرا توجہ کرن داو اینا لفظال لا تؤمن نبی ولا تنصرن اللہ کون آیا جیدے آیا بہارا ایک سال سپیکر ٹھیک مل جاگلی باری مٹھ ہو جاندہ ہے ایک کون آیا جیدے آیا بہارا اللہ واسطے بولو مرگل مکاو ایک کون آیا جیدے آیا
بولے بہارا فزرولو مسلمانو آیا دن سوار دا میرا پیغمبر میرے آقا گھر ام حمیدہ آرام کر رہے آرام کر دیا کر دیا دروازے دے آیا دروازے دیکھو دانا کی جبریل علیہ السلام سید البشر سید الملائکہ ذرا توجہ کرنا اینا لفظ عمل سید البشر دے دروازے دے سید الملائکہ آگے آو اے نوریاں دا سردار آیا بشر دے چادر تا ہمیں کے ستا نور جسے پہ اتلیا اللہ دی قسم میں دروازے دے آ گیا آکھے جبریل جی آخر پہ چلیلا فرمایا میرے محبوب نو اٹھا جگہ دے اٹھا لے اللہ کی کرنا ہے فرمایا لے کے آ جا سواری برا کے غلام جیڑا مہرا پھڑن والا اے نوریاں دا سردار جبریل میں تینا دوبل کرے تے سمجھائے اویں نور نور کہہ کے میرے نبی نو محدود نہ کرے آ کر ایتھے میں گل لگا جے گل کر میرے نبی آئے نے مہینہ ربیع الاول دا دن سوار دا جدو میں تاریخ ویکھی کسے آخیا ربیع الاول کسے آخیا کسے نے کی آخیا آلہ حضرت امام احمد رضا خان بریلوی آخیا اٹھ ربیع الاول سرکار آئے نے جدو اٹھ نو آئے نے پھر بارہ دا کی تعلق بارہ دا کی معاملہ سمجھ نہیں آئی جدا کلمہ پڑی دا او دے آنکھے لگی دا جدے نال محبت کری دی او دے پچھے پچھے چلی دا ہے اسا جدا کلمہ پڑے آئے او دی تابع داری کرنے آؤ جدا کلمہ پڑے آئے او دے پچھے پچھے چلنے آؤ جدا کلمہ پڑے آئے او دے نال نسبت قائم کرنے آؤ تو منے آؤ امام احمد شاہ بریل نو منے آؤ دے جڑی تاریخ ولادت اٹھ ربیع الاول کیے او وی تے مل اس واسطے میں عرض کرنا چاہتا ہوں کہ میرا نبی آیا اختلاف نہ کر جھگڑا نہ کر آیا ربیع الاول دے مہینے دی عمر اے بھی من لیا دن سوار دا اے بھی من لیا تے اگلی گل تے غور کرنا جدو آیا مصطفیٰ اے میرے پیغمبر میرے آقا دی اس ولادت با شہادت دے موقع تے ذرا توجہ کرنا او مسلمانو اللہ دا واسطہ دے ذرا غور کرنا اس جگہ تے دل وچ خیال آیا اے اکھ ام عمل جا جا کے کواڈیاں کر تے تیر لے کے آ جا دیا جلا دتا جائے روش کر دیتی جائے آمینہ آپ چلیا جاؤ آسمانا تو آواز دیئے میرا نبی آیا آمینہ نہیں جانا مت کلنو آخ دن کے آؤ بزار ویچ نکلو بی بیانو آکھن آؤ چلیے ملاد آستے اللہ دی قسم اٹھا کے آنا کہ میرے نبی دا ملاد میرے نبی دی ولادت دا شہادت میرے پیغمبر دا دنیا تے آنا میرے پیغمبر دا آمینہ دے گھر ظہور ہونا عبداللہ دا بیٹا بن کے آنا سردار عبدالمطلب دا پوتا بن کے آنا تے پھر جی میں انج کما آیا سب تو بعد اندر لنگ سارے تو اگے گیا ہے میں نہیں کہنا یہ کون ہے کلیم اللہ موسیٰ علیہ السلام توجہ کر میرے نبی آئے میرے پیغمبر آئے کون آدھا ہے کہ پیغمبر دا میلاد مودے منان دی خوشی نہیں میں کہنا بارہ ربیع الاول نہیں یارہ ربیع الاول نہیں نو ربیع الاول توجہ کریا دی نہیں میں تے سہنے نبی دا میلاد منے جدوں تو آئے نے ادوں تو منے تے اج تک چاہنے کہ سہنے محمد دے غلام آ دس دن بارہ دن لی نہیں محدود نہ کرو کہ سال ایک دن ملا مناؤ باقی خوشی ایک دن مناؤ گناہ سارے معاف ایک دن مناؤ بس ادا ہو گیا کہ میرے باپ نبی جناب محمد سارے پڑھو ہاں سارے
درود پڑھن نال 10 رحمتاں نازل ہوندیاں نے 10 گناہ معاف ہوندے نے 10 درجے رب لا کر دیندے سبحان اللہ تے تسی پڑھ ہی نہیں تے پھر میں کی کہنا پھر میں ہی کہنا نا ہور سچے نے تسی جھوٹے ہو گئے ہو جناب محمد اسٹیج پہ آواز نہیں آئی محمد عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا ساری کائنات دے سردار اس مہینے اندر آئے نے او مسلمانوں ذرا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام تو سوال کیتا گیا آ کے ایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے سوال کرنا جانے اج نہ رمضان المبارک دا مہینہ نہ اج دے دن روزہ آخر سوار دا روزہ یہ دی وجہ کی ہے سونے روزہ کیوں رکھے آگے آؤ میری سرکار دا جواب آیا اور مسلمانوں میں اختلاف دی گل نہیں کر رہا ہوں میں محبت دے اظہار دے نال یہ گل کرنی چاہنا علماء دیوبند کول چلے جاؤ علماء بریلویا کول چلے جاؤ مفتی علماء جڑے دیوبند نے انہاں دے کول چلے جاؤ میرے بریلوی بھائی جڑے نے انہاں علماء دے انہاں مفتیاں دے کول چلے جاؤ انہاں تو سوال کر لو کہ میری سرکار کے روزہ رمضان المبارک تو بعد کثرت نال کس دن دا رکھے آؤ کثرت نال زیادہ تو زیادہ کس دن دا رکھے آؤ ہر کوئی کرے گا سواد دا روزہ رکھے آؤ جمعرات دا روزہ رکھے آؤ تے میری سرکار دے غلام آکھے آؤ آکھے آ سونے آؤ کس وجہ تو روزہ رکھے جے بنایا دن سوار داؤ میں دنیا تے آیا میری ولادت دے با شہادت دا دن اس واسطے میں روزہ رکھنا ہو اس وجہ تو میں روزہ رکھے آؤ اور مسلمانوں میں سوال کرنا چاہنا ہو یہ خوشیاں مناریاں تے خوش ہو پھر اس طرح خوش ہو جاؤ کہ میری سرکار میرے آقا ساری کائنات دے سردار دی اس ادا دے نال عمل کر لو اس ادا نو بنا لو او سونی سونی تیری ہر ادا سونے اس وقت محبت پیار نال عرض کرنا چاہنا اختلافات او کر جدے کول جھگڑے والا سودا اللہ دی قسم میرے کول سنت اور سنت رسول بڑے سونے پھول دی گلیاں اللہ دا قرآن محبت دی دعوت دینا میری سرکار دیاں اداں میرے پیغمبر دی سنت والا طریقہ او دے تے اتفاق اختلاف کوئی نہ حدیث مصطفیٰ دے اتفاق اختلاف کوئی نہ اس واسطے میں بڑی محبت نال عرض کرنا چاہنا ہوں کہ میری سرکار دا ذاتی عمل یہ دن سوار دا روزہ رکھیا ہو اور مسلمانوں من احدث فی امرنا ہذا لیس منہ فہو رد جدو میری سرکار آکھے آؤ ساری کائنات دے امام آکھے آؤ پھر امام صحیح آئیس آؤ رضی اللہ تعالیٰ اس حدیث رائی آؤ اور کوئی بھی ایسا حل جیڑا نوا سامنے آوے حدیث کو ہٹ کے آوے سنت کو ہٹ کے آوے اور رد کر دیا جائے نام نے آ جائے توجہ کرنا کہ نفس عمل پھر میں کیوں نہ کہاں کہ میں کائنات امام ال ویکھے آؤ ساری کائنات دے سردار ول ویکھے آؤ اللہ دی قسم اے دن آیا آؤ جیڑا 12 ربیع الاول دا یہ مہینہ ربیع الاول دا میری سرکار دی ادا کوئی نہ ہو میرے مصطفیٰ دا ایک طریقہ کوئی نہ ہو میرے پیغمبر دی سنت کوئی نہ ہو میں دیکھیا ایک او صادق و صدیق سچاؤ ذرا توجہ کرنا انہاں لفظاں وال حضرت صدیق عیسیٰ الفاظ دے آئے آئے نے میں محبت نال رسنا چاہنا ہوں اللہ دا قرآن پڑھ کے یہ کون ہے جے بارے میں قرآن پڑھا نہ سمجھ آ جائے گی فلذی جا ابھی صدق و صدق بھی اولا اکہم المتقون یہ کون ہے سرا توجہ کرنا اللہ دے قرآن دا دوسرا مقام ثانی اسنین اذ هما فی الغار اذ یقول
لصاحبي لا تحزن إن الله معنا. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر
سوچن ہائے کاش لو کان عندنا میرے کول مال ہوندا تے میں بلال نو خرید کے آزاد کر دیندا تے حضرت ابو بکر خرید کے آزاد کر دیتا ہے صرف سوچ او میرے بھائیو سو حضرت صاحب سرے تے ایک دن آیا ہے میرے نبی دے یار ابو بکر نے اس طرح نہیں منایا میرے سر تے قرآن رکھ لو ابو بکر اس طرح نہیں منایا اللہ دی قسم اٹھا کے آئینا میرے نبی دی مراد عمر دے اس طرح نہیں منایا
فرمایا میرے عثمان جامع القرآن نے اس کا جشن عید نہیں منایا حضرت علی مرتضیٰ نے اس کا نہیں منایا پیر عبدالقادر جیلانی نے نہیں منایا میں دعوت فکر دے کے آ رہا کہ اپنی نماز نبی والی نماز بناو اپنی اذان نبی والی اذان بنا لو اپنی چال مصطفیٰ وادال بنا لو اپنی اجالانو مصطفیٰ دے کر دو اپنے نکاح سنے نبی دی سنت دے مطابق کر دو اپنی مساجد دے اندر آنا جانا مصطفیٰ دی ادا والا عمل بنا لو اپنے حقیقی زندگی دے عیشان سنے مصطفیٰ دے تابع کر دو کی محمد سے وفا تو نے تم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لو علم تیرے ہیں السلام علیکم